ایک حدیث دی خاطر صحابہ نے مہینے دا سفر کیتا، دو مہینے دا سفر کیتا۔ امانداری دے نال میں تواڈے پنڈ وچ ایک سوال چھڑ چلاں، تو اہل حدیث ہے، اہل سنت ہے، دس تیرے گھر دے اندر صحیح البخاری دا کتاب الایمان کھلیا کنے مہینے گزر گئے نے؟ آج تیرے ساواں دی ڈور ٹوٹ جائے، اپنی جوان بیٹیاں کتھے چھوڑ کے جا رہے ہیں، اپنے گھر دا ماحول کتھے چھڑ کے جا رہے ہیں؟ صبح 9 بجے اٹھنا ہے تے کی سمجھنا ہے تیری بیوی اٹھ کے تہجد پڑھے گی؟ تینوں تیری بیٹی دا بی اے مبارک، بیچلر مبارک، بی ایس سی مبارک، لیکن میں تینوں رب دا واسطہ دے کے کہنا اپنے گھر دا ماحول اسلامی بنا۔ گھر دا ماحول بندے نو ڈاکو بھی بناندا ہے، بد عمل بھی بناندا ہے، بے عمل بھی بناندا ہے، اور گھر دا ماحول بچے نو وقت دا امام بھی بناندا ہے۔ میں کہ ڈاکو دی ہسٹری پڑھی، ذرا توجہ رکھنا۔ وہ ڈاکو کیویں بنیا؟ آندا میرے گھر دے ماحول نے مینوں ڈاکو بنایا۔ میں نے ایک دفعہ انڈا چوری کر کے لے آیا، میری ماں نے میرا حوصلہ بدایا، پھر میں مرغی چوری کر کے لے آیا، میں پھر پٹھے چوری کر کے لے آیا، اوڑی اوڑی میں بکری چوری کر کے لے آیا۔ میرے گھر دیاں نے مینوں ڈانٹیا ہی نہیں، روکیا ہی نہیں، میرا حوصلہ بدایا۔ وہ آندا ہے اج جڑا میں وقت دا سب تو بڑا ڈاکو بنیا نا، مینوں ڈاکو میرے گھر دے ماحول نے بنایا ہے۔ رسول پاک علیہ السلام نے فرمایا جس گھر دی دیوار تے کوڑا لٹکیا ہوئے نا، اس گھر دے اندر اللہ دی خیر ہوندی ہے۔ ہاتھ جوڑنے جائز ہوندے نا، تے تانوں میں ہاتھ جوڑ کے کہنا رب دا واسطہ اپنیاں نسلاں نو نفرت دے ٹیکے نہ لاؤ۔ چاچے نو نہیں ملنا، تائے نو نہیں ملنا، میں نہیں ملدا تے توں کیوں ملنا ہے؟ انہاں بچیاں نو قطع رحمی دیاں پٹیاں نہ پڑھاؤ۔ اپنے گھر دے اندر شفقت دا ماحول بنا، رحم دلی دا ماحول بنا، معافی دا ماحول بنا، صبر اور سماحت دا ماحول بنا۔ ایک اور میں سوال کرنا، سانو سارے نوے دعا ہوندی ہے کہ واش روم جان لگیاں، باتھ روم جان لگیاں، لیٹرین جان لگیاں، پڑھی دے اللہم انی اعوذ بک من الخبث والخبائث وعندما نخرج، جدو اسی واش روم چو باہر نکلنے ہیں سب نو دعا ہوندی ہے غفرانک۔ ہاتھ چکن دی لوڑ نہیں، بولن دی لوڑ نہیں۔ اماندار نہ سوچو اسی دیہاڑی چ 2 واری 3 واری واش روم آندے ویاں تے جانے ویاں، کیا اسی تے ساڈے بچے تے ساڈے گھر والے ایسنا دعاواں تے پابندی کر دے نے؟ اگر پابندی کر دے نے تے شکر ادا کر، نہیں تے معاف کریں عرب دے بدوؤں والی زندگی بسر کرنا ہے۔ شعر و شاعری کرنا تے کوئی کمال نہیں، طرز سننی سنانا تے کوئی کمال نہیں۔ الف با تا تو اپنی زندگی دا آغاز کر، اپنے گھر دے ماحول نو اسلامی بنا۔ اے تیرے بچے نو جرت نہ ہوئے کہ تیرے کمرے چ داخل ہوئے، تیرے گھر چ داخل ہوئے تے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ کہن دے بغیر داخل ہوئے۔ تو چجنا دی تربیت بھی نہیں کردا، جے سلام کرے دے سلام نو سندا بھی نہیں، اے دے سلام دا جواب دے کے اے دے سر تے پیار والا ہاتھ بھی نہیں پھیردا۔ یار اماندار نہ سوچو، ہاں اینا بچیاں نے گناہ کرنا تے دور دی گل ہے، اینا پتراں نو تے اے بھی نہیں پتا کہ گناہ ہوندا کی ہے۔ اے جو توتلی زبان نہ گھر وڑن تے کہن السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ، 1 واری کہن، 5 واری کہن، 10 واری کہن۔ توجہ رکھنا کہ گھر والے ہو تواڈے تے اللہ دی سلامتی ہوے، اللہ دی رحمت تے برکت ہوے، تے جے میرے اللہ نے اس بچے دی ایک السلام علیکم قبول کر لیا، اللہ پاک نے تیرے دوواں جہاناں اندر تیرے بیڑے نو پار فرما دینا۔ میرے پیارے بھائیو، اس ایک بہت بڑا امام ہے، میں انہوں دی سیرت پڑھی، گھر دے ماحول نے انہوں نے امام بنایا۔ امام احمد بن حنبل رحمت اللہ علیہ 10 سال دی عمر سی، یتیم سن۔ حالاں یتیماں دے بگڑ جان دا خدشہ تے ڈر بہتا ہوندا ہے۔ آندے نے میں 10 سال دا سا، والد فوت ہو گئے سن تے میری والدہ محترمہ جڑیاں نے نا مینوں فجر دی اذان تو پہلے ہی اٹھا دے دیاں سن۔ تے تو اپنے کارج فجر دا کی ماحول رکھیا ہے؟ تیری بیٹی کالج جاندی ہے، صبح 7 بجے اٹھ دیئے، 8 بجے اٹھ دیئے، تیرا جوان بیٹا جاندہ ہے تے جاب دے ٹائم اٹھ دا ہے، تو گھر اندر ماحول کی دے کے گیا ہے، سارا ٹبر ہی خبیثاں دا۔ نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ لولا نہیں، لنگڑا نہیں، معذور نہیں، جے سورج نکلن تو پہلے پہلے فجر دی نماز نہیں پڑھدا، رسول پاک نے فرمایا خبیث آدمی ہے۔ مولانا صاحب توانو توڑا علم مبارک ہوئے، خطیب صاحب توانو توڑی خطابت مبارک ہوئے، انجینئر صاحب توانو توڑی سائنس مبارک ہوئے، چودھری صاحب توانو توڑی چدراہٹ مبارک ہوئے، پر رسول پاک علیہ السلام نے فرمایا جس گھر دے اندر ہٹے کٹے
تندرست صحت مند سورج نکلن تو پہلے پہلے بستر نہیں چھوڑ دے مسلے تے نہیں آوندے رسول پاک فرماندے نے پورا ٹبر ہی خبیثاں دا ہے اپنی جوان بیٹی دی نماز فجر دا خیال کر اپنے جوان بیٹے دے نماز فجر دا خیال کر او بزرگ دنیا تو چلے گئے جدو اللہ دی قسم ہے بچیاں جو جرتی نہیں سی ہوندی کہ فجر دے ٹائم کوئی بستر تے لیٹیا رہے امام احمد بن حنبل بیان فرماندے نے رحمہ اللہ میری ماں میں نو فجر تو پہلے بیدار کر دی عراق دیاں کہندے نے سرد راتاں ہوندیاں سن تے میری ماں میرے وضو واسطے پانی نو گرم کر کے تے میری اماں میں نو وضو کراندی ہوندی سی پھر میری والدہ میں نو کپڑے پہنوان دی آندے نے ساڈا گھر مسجد تو تھوڑا جہا دور سی پھر میری ماں نے میں نو بازو تو پکڑ کے مدرسے چھڈ کے آوندی میں نو میرے گھر دے ماحول نے اج نبی پاک دی حدیث دا امام بنا دیتا نہ تینوں پہلے سپارے دا ترجمہ ہوندا ہے نہ تیری بی بی نو ہوندا ہے لوگو گل سنو گلاں میریاں تلخ جے اللہ دی قسمیں اے شور شرابے جو کچھ نہیں جے میں کئی لوگاں نو دیکھ رہے ہیں وہ لوگاں دے جذبات نہ کھیڑ دے الف با تا تو اپنی زندگی دا آغاز کر اپنے کارشک ماحول دے کے جا شرافت دا محبت دا درگزری دا انسانیت دا معافی دا ماحول دا بڑا گہرا اثر ہے انسان دی عادات تے حرکات تے سکنات تے حتیٰ کہ خیالات تے یار گاجر ہے نا گاجر انہوں ایک مہینہ چینی دے شیرے چ رکھ دو مربع بن جائے گی تے یہی گاجر ایک مہینہ مسالے چ رکھ دو سروں دے تیل چ رکھ دو نمک چ رکھ دو تے یہی گاجر اچار بن جائے گی ادھر مربع بن گئی ہے تے ادھر اینا فرق جے ماحول دا گوشت نو فریج دے اوپر لے کھانے چ رکھ دے جم جائے گا ہنڈیا چ پا کے چولہے تے رکھ دے گل جائے گا او جدوں تو ہر ویلے ہی ادھر ویکھ کرکٹ دے میچ ویکھنے نے تے فیس بک دا گند ویکھنا ہے تے جگت بازاں دے پروگرام ویکھنے نے تے پھر تے تینوں راتاں دے وتر نصیب نہیں نہ ہونے ایک بچی ہے میرا بہت زیادہ دل خوش ہے اللہ جاندا ہے تسی اللہ دا شکر نہیں ادا کر سکتے ماشاءاللہ تہاڈی مسجد دے سامنے بہت بڑا بچیاں دا ادارہ ہے میں دعوت دیاں گا دعوت اہل حدیث کانفرنس اندر اپنیاں بیٹیاں اپنیاں پانجیاں اپنیاں پتیجیاں اس ادارے اندر داخل کراؤ میں ویکھیا ایک بچی اگر ڈانس اکیڈمی اندر جائے نا چند سالاں تو بعد گلوکارہ بن جاندی ہے اداکارہ بن جاندی ہے اوہی بچی 2 سالہ کورس کر لوے مدرسے ٹر جائے ماشاءاللہ تبارک اللہ مبلغہ اسلام بن جاتی ہے آج بھی ساڑھے کراندہ ماحول دیکھ کے بڑے بڑے غیر مسلمان ہو رہے ہیں میں تفصیل اندر نہیں جاندا چند مہینے پہلے تو انہوں ایک میں یورپ دا واقعہ سنانا اے جے مسلمانہ دے گھر دا ماحول فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا اللہ پاک نے نبی پاک علیہ السلام دی زندگی میرے تواڈے لئی نمونہ بنائی ہے پیغمبر علیہ السلام نے صحابہ نو ایک ماحول دیتا ہے اہل بیت نو ایک ماحول دیتا ہے اپنی گھر والیاں نو ایک ماحول دیتا ہے اپنی آل تے اولاد نو میرے پیغمبر نے ایک ماحول دیتا ہے صبح دے اذکار دے کے گئے شام دے اذکار دے کے گئے رات دے اذکار دے کے گئے ایمانداری نہ سوچی اج تک اپنے کسی بیٹی کولوں کسی بیٹے کولوں رات نو سون لگیاں سورۃ البقرہ دی آخری دعایتاں دا کدی بھی ترجمہ سنے کدی بھی اپنے کسے بیٹے یا بیٹی دے کولوں آیت الکرسی دا ترجمہ سنیا یا سنایا یا گھر دے اندر کوئی ایسا ماحول بنایا ہی رسول پاک علیہ السلام ایک ماحول دے کے گئے اخلاق دا شرافت دا محبت دا رواداری دا دو احترام دا توجہ فرمانا یورپ دا ایک میں واقعہ سنانا ایک تقریباً 10-12 سال دا بچہ ایک اسلامک سنٹر دے اندر آیا ہے تے آکے قاری صاحب نو کہندا ہے قاری صاحب نو کلمہ پڑھا کے مسلمان کر دیو میں مسلمان ہونا چاہنا حضرت قاری صاحب اسلامک سنٹر والے سوال کر دے نے بیٹا تو مسلمان کیوں ہونا چاہنا ہے آندا ہے قاری صاحب جی مینوں زیادہ گلاں دا نہیں پتہ
پتا میری ماں دی خواہش ہے کہ میرا بیٹا کلمہ پڑھ کے مسلمان ہو جائے، میں تے اپنی ماں دی خواہش نو پورا کرنا چاہنا۔ دعوت اہل حدیث کانفرنس آنے والوں جڑے نیک نے اپنے ماں باپ دیاں خواہشاں پوریاں کردے نے، اپنے ماں باپ دا احترام پورا کردے نے، ماں باپ دی خوشی نو پورا کردے نے۔ قاری صاحب مینوں تے زیادہ گلاں دا نہیں پتا، میں تے اپنی ماں دی خواہش نو پورا کرنا چاہنا، کلمہ پڑھ کے تے مسلمان بننا چاہنا۔ قاری صاحب کہن لگے تیری اماں مسلمان ہے، کہن لگا میری والدہ بھی مسلمان نہیں، میری والدہ بھی کافر ہے۔ تے حضرت فرمان لگے تیری والدہ کتھے وے؟ اپنی والدہ نو بلا، والدہ آ گئی۔ قاری صاحب آندے نے بی بی تو اپنے بچے نو کلمہ پڑھا کے مسلمان کیوں کرنا چاہنی ہے؟ تے سنو جس عورت نے جڑا جواب دیتا ہے، آندی ہے قاری صاحب مینوں زیادہ گلاں نہیں آندیاں، بس میرے گھر دے سامنے مسلماناں دا گھر ہے تے میں مسلماناں دے گھر دا ماحول ایسا ویکھیا ہے، اے ماحول ویکھ کے میرے دل نے گواہی دتی ہے کہ میرا بیٹا کلمہ پڑھ کے مسلمان ہو جائے۔ بی بی تو مسلماناں دے گھر دا ماحول کی ویکھیا ہے؟ بی بی آندی ہے میں ویکھیا ہے شام نو انہاں دے بیٹے، انہاں دے افسر بیٹے، انہاں دے پڑھے لکھے بیٹے، انہاں دے پڑھن پڑھان والے بیٹے شام نو جدوں گھر آوندے نے سب تو پہلے آ کے اپنی ماں دا متھا چومدے نے، اپنی ماں دے قدماں چ آ کے بہندے نے، اپنے ابو دا آ کے متھا چومدے نے، باپ دے قدماں چ آ کے بہندے نے۔ ماں باپ کا دے نے انجی لگدا ہے جویں انہاں نے اپنے گھر اندر منسٹر رکھے نے، اپنے گھر دے اندر افسر رکھے نے۔ قاری صاحب میں انہاں دے گھر دا ماحول ویکھیا ہے تے میرے دل نے آکھیا ہے میرا بیٹا بھی کلمہ پڑھ کے مسلمان ہو جائے، کیونکہ یورپ دے اندر ایک خرابی ہے، باپ وڈیرا ہو گیا ہے اولڈ کیمپ اندر چھڈ آوندے نے، ماں وڈیری ہو گئی ہے اولڈ انہاں نے کیمپ بنائے نے وڈیریاں مائیاں دے تے وڈیرے بزرگاں دے۔ مینوں ڈر لگدا ہے کتے جے میرا بیٹا کافر رہا تے کتے مینوں بھی اولڈ کیمپ اندر نہ چھڈ آئے، اینوں کلمہ پڑھا کے مسلمان کر لے۔ اے ہی تیرے گھر دا ماحول تے میرا تیرا ماحول کی ہے؟ اس باپ دا ہی جینا حرام کیتا ہی اجے تو ماں دے پیٹ اندر ساں تے دسن والیاں دسیا اللہ پاک تینوں بیٹا عطا کرن والا ہے، اللہ مینوں بیٹا عطا کرن والا ہے، تے باپ نے اودوں دی آس امید لگائی ہے کہ اللہ پاک مینوں پتر دے گا، میرا پتر مینوں حج کرائے گا تے میں اپنے پت دی کمائی کھاواں گا۔ اس باپ نوں رلاندا رہنا انہاں آوارہ گردانہ پھر کے چونکاں چرسیاں اندر وقت برباد کر کے اپنی تو ماں دا جینا حرام کیتا ہے، اپنی ماں نو جوانی اندر تو بڑھیا کر دیتا ہے۔ یاد رکھنا لوگو میں اللہ دی توفیق دے نال بڑی بصیرت نالے بات آنا، اگر تسی میرے کو پوچھو نا مولانا اینیاں کتاباں لکھ دے جے، اینے ممالک اندر جاندے جے، تو اٹھی زندگی دا خلاصہ کی ہے؟ سب نالوں بڑا بدبخت تے بد نصیب کیڑا ہے؟ سب نالوں بڑا محروم انسان کیڑا ہے؟ اللہ دی قسم اٹھا کے کہنا میرے مطالعے دے مطابق سب نالوں بڑا بدبخت تے محروم انسان ہوئے جیدی وجہ تو گھر دا ماحول خراب ہے، جیدی وجہ تو جماعت دا ماحول خراب ہے، مدرسے دا ماحول خراب ہے، مسجد دا ماحول خراب ہے۔ بہناں نو اگے لایا ہے، ماں باپ نو اگے لایا ہے، ماں بھی رو رو کے راتاں گزار دی ہے، باپ بھی ہر ایک دے سامنے اپنے بچے دے دکھڑے بیان کردا ہے۔ تیرے ورگا بھی جانور اللہ پاک دی زمین تے کھڑا ہے۔ آؤ میرے پیارے بھائیو جیڑی میں دعوت دینی چاہنا، اپنے گھر دے اندر ایک ماحول پیدا کرو، اسلامی ماحول، شرافت دا ماحول پیدا کر، اخلاق دا ماحول پیدا کر، نفل دا ماحول پیدا کر، ذکر اذکار دا ماحول پیدا کر۔ اے سیدنا ابراہیم علیہ السلام دا کنا ذکر سن دے ہو، اینا دی لڑی چ اللہ پاک نے سینکڑوں انبیاء اور رسول مبعوث فرمائے نے، تے کدی اس گل تے غور کیتا جے دی وجہ کی ہے؟ میں تانوں وجہ دسنا۔ حضرت ابراہیم علیہ السلام دی لڑی چ اللہ پاک نے اینے انبیاء اور رسول مبعوث فرمائے، اے دی ایک بہت بڑی وجہ اے وی ہے۔ حضرت ابراہیم فرماندے نے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاة فاجعل افئدة من الناس تهوی الیہم وارزقهم من الثمرات لعلهم یشکرون۔
حضرت ابراہیم فرما دے رہے میرے اللہ میں اپنا بیٹا تے اپنی بیوی بیت اللہ دے قریب چھڑ کے جا رہے ہیں، اس ماحول دے قریب چھڑ کے جا رہے ہیں تاکہ میری بیوی نماز پڑھ دی رہے، تاکہ میرا بیٹا نماز پڑھدا رہے۔ بڑے بڑے نمازی پرہیزگاراں نے ایسے ٹونا اندر مکان بنا لے، ایسی سٹیز اندر مکان بنا لے، ایسے گارڈن اندر چلے گئے، ایسیاں جگہ تے جا کے انہاں نے کوٹھیاں بنا لئیاں جتھے مسجد بھی کوئی نہیں، مدرسہ بھی کوئی نہیں، سارا ہی ٹبر بے نماز بن گیا ہے، سارا ہی ٹبر بے دینہ دا بن گیا ہے۔ اللہ دا واسطہ مدارس دے قریب رہائش کریا کرو، مساجد دے قریب رہائش کریا کرو، تے جے اللہ پاک نمازی بنائے اللہ پاک رزق عطا کرے، جے اللہ پاک دل دے اندر لوگاں دے دل اندر تیری محبت پیدا کرے، پھر تکبر نہ کریا کر، لعلہم یشکرون، تاکہ اللہ تیرا شکر ادا کر دے رہن۔ آؤ لوگوں اپنے بچیاں نو ماحول دے کے جائیے، اپنی بچیاں نو ماحول دے کے جائیے۔ نبی علیہ السلام دی اگر سیرت دا مطالعہ کیتا جائے نا، صرف ایک دو مثالاں دے کے انشاءاللہ میں بات ختم کرنا۔ آمینہ دے در یتیم امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابہ دی مجلس دا ماحول ہی ایسا بے مثال بنایا ہے۔ بڑے تو بڑا کافر بھی جی نہ آکے صحابہ دا ماحول ویکھیا ہے نا، انہاں دا آپس اندر پیار ویکھیا ہے، اخلاق ویکھیا ہے۔ اللہ دی قسمیں چوتھا دن بعد چو آیا کلمہ پڑھ کے مسلمان ہو گیا ہے۔ تو انہوں پتہ ہے نا بخاری اندر واقع ہے، سیرت ابن ہشام اندر میں واقعہ پڑھے ہے، بنو حنیفہ قبیلے دا ایک سردار نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے پکڑ لیا تے مسجد نبی اندر آ گیا ہے۔ کم و بیش 3 دن مسجد نبی اندر رہا ہے تے رسول پاک علیہ السلام دے صحابہ دیاں نمازاں ویندا ہے، صحابہ دے سجدے ویندا ہے، صحابہ دے رکوع ویندا ہے، صحابہ دی آپس اندر محبت ویندا ہے، صحابہ دا آپس اندر پیار ویندا ہے، صحابہ دا نبی علیہ السلام دے نال پیار ویندا ہے۔ تے جدوں 3 دن تو بعد نبی علیہ السلام نے فرمایا انہوں آزاد کر دیو تے واپس نہیں جاندا، اوتھے کھلو کے پتہ کیڑی گل کہندا ہے، اے جے تہاڈی مسجد دا ماحول، اے جے تواڈے مدرسے دا ماحول۔ 3 دن تو بعد جدوں نبی علیہ السلام نے فرمایا انہوں جان دیو تے کافر 3 دن دا ماحول ویکھ کے پھر کی کہندا ہے، اوتھے کھلو کے ہن سوچاں دوڑام دا، دشمن تے انج نہیں جے رحم کمام دا، میں کردہ ریا سختی ہو نرمی وخام دا، اے ماحول گواہی دیندہ احمد سچیار دھی چوک مدینے والی کالج ٹھار دی۔ سوچ کے ٹریا پھر مسجد والے آمدہ، ادبوں تھی آکے سلام سنامدہ، خیر نال آئیں سونا نبی فرمامدہ، کہندہ نہیں جان دیندی کشش سرکار دی چوک مدینے والی کالج ٹھار دی، کلمہ پڑھا لو مینوں کر لو مرید جی، اللہ سچے دی مننا سچی توحید جی، تسی سچے رسول دلوں ہو گئی تائید جی، نئی گنجائش باقی انکار دی چوک مدینے والی کالج ٹھار دی۔ تیری زبان اندر بڑی کشش ہے، ادھر وے تیری نگاہ اندر بڑی کشش ہے، تیرے دل دی نرمی اندر بڑی کشش ہے۔ اللہ دی قسمیں ایسا با کردار انسان بن، ایسی سالے گفتگو کریا کر، جویں شیخ فرما رہے سن نا، اذکار تے یقین رکھیا کر، تیرے بولن اندر بھی خوشبو، تیرے ویکھن اندر بھی خوشبو۔ میں نا بندے دے اندر شرارت نہ ہوے، جے ایمان ہوے تے مومن دی خاموشی اندر بھی اللہ پاک نے ایمان دی خوشبو رکھ دیتی ہے، انقلاب دی اللہ پاک نے جھلک رکھ دیتی ہے۔ ساڈا تے کردار ہے وے، ساڈا ماضی تے ساڈے اسلاف دی سیرت ہے وے۔ اگر کوئی کافر 3 دن 2 دن آکے ساڈی مسجد دا ماحول ویندا، کلمہ پڑھ کے مسلمان ہو جاندا، بلکہ میں آ صلح حدیبیہ والا واقعہ تسی علماء کولوں کنی واری سنے ہیں، ایتھے دے 3 دن نے نا ابن مسعود ثقفی نے
3 ਘੰਟੇ ਦਾ, ਅੱਧੇ ਦਿਨ ਦਾ, ਅੱਧੇ ਦਿਨ ਤੋਂ ਵੀ ਥੋੜੇ ਦਿਨ ਦਾ ਸਹਾਬਾ ਇਕਰਾਮ ਦਾ ਥੋੜਾ ਜਿਹਾ ਮਾਹੌਲ ਵੇਖਿਆ ਤੇ ਵਾਪਸ ਜਾ ਕੇ ਪਤਾ ਕੀ ਕਹਿੰਦਾ, ਯਾ ਮਾਸ਼ਰਾ ਕੁਰੈਸ਼ ਇੰਨੀ ਰਅਈਤੁ ਕੈਸਰ ਫੀ ਮੁਲਕ ਹੀ व रअयतु किसरा व नजाशी फी मुल्किहिमा फवल्लाहि मा रअयतु कत्तु मिसला मुहम्मदिन व असहाबिही। इब्ने मसूद सकफी कहंदा माशरा कुरैश, कुरैश दी जमात, मैं अल्लाह दी कसम उठा के कहना मैं किसरा दी बादशाहत नूं भी वेखिया, मैं कैसर दे माहौल नूं भी वेखिया, मैं नजाशी दे माहौल नूं भी वेखिया, पर मैं अल्लाह दी कसम उठा के कहना जो मैं नबी पाक दे सहाबा दा माहौल वेख के आया, मैनू अल्लाह दी जमीन ते इहो जिहा माहौल नजर ही नहीं आया। कहे उर्वा सकफी कुरैशां नू जाके मैं शाहां दे शाही दरबारां नू डिठा, ज़माने च इस दी मिसाली नहीं मिलदी जिवें मैं मुहम्मद दे यारां नू डिठा। वज़ू कतरे गिरदे ते भज भज के पकड़न, मुहब्बत ना मल दे रुखसारां नू डिठा। गिरे ना एक छिट भी ज़मीन दे ऊपर, कदी भी मैं ऐसा नजारा न डिठा। बहुतियां गल्लां ते मसले मैनू नहीं आउंदे, इधर वे गल मुकावां तजद नहीं ना पढ़ सकदा, कोई गल फर्ज नहीं। दिल दी खुशी ना अपने प्यो दी जुत्ती दा कट्टा साफ कर दिया कर, अल्लाह तेनू तहज्जुदां नालों बहुता सवाब अता कर देवेगा। यार चंद महीने पहले दा रियाद शहर दा वाकया, अल्लाह पाक दा वेखो माहौल दा कितना गहरा असर है। माहौल होए ते फिर इन्नियां कॉन्फ्रेंसां दी जरूरत नहीं, तबलीग दी जरूरत नहीं। सुनो माहौल केदा ना है, अल्लाह पाक दा करना। एक नौजवान दा वालिद फौत हो गया है, वालदा ने मेहनत मजदूरी करके अपने इस बच्चे नू पढ़ाया, बच्चा जवान हो गया, शादी हो गई। अल्लाह पाक ने बच्चे नू बड़ी आला जॉब ते पोस्ट अता कर दी है, मुलाजमत अता कर दी है। ये अपनी वालदा नू हर महीने 200 रियाल 250 रियाल अपनी वालदा दी खिदमत करदा है। अल्लाह पाक दा करना 6 महीने तो बाद वालदा भी इंतकाल कर जाती है। जदों वालदा दा इंतकाल होया ते अगला महीना आया, जिवें जिंदगी दे अंदर अपनी वालदा लिए 250-300 रियाल कढ़दा है, मौत तो बाद भी 250-300 रियाल एक साइड ते रखदा रहा। साल गुजर गए, काफ़ी पैसे जमा हो गए। अफ्रीका दे अंदर पानी दे कुएं खदवा रहा है माँ वल्लों, मिठे पानी दे प्लांट दा एहतमाम कर रहा है माँ वल्लों। अल्लाह पाक ने इनू बेटा अता फरमाया है, अल्लाह पाक ने इनू बच्चे अता फरमाए ने। वक्त गुजरदा गया, मां नू फौत होया 16-17 साल गुजर गए। ये हर महीने अपनी मां दा 250-300 रियाल एक साइड ते रखदा है। बच्चे ने वेखिया मेरा बाप अपनी मां दा इन्ना वफादार है, मेरा बाप अपनी मां नाल इन्नी मुहब्बत करदा है, जिवें जिंदगी अंदर खर्चा देंदा रहा है, वफात तो बाद भी अपनी मां दा सदका जारिया उंजी करदा है। वो बच्चा कहंदा मेरे दिल दे अंदर ख्वाहिश पैदा हो गई, जेड़ा मेरा बाप इन्ना नेक है, उस बाप दी जिंदगी अंदर मैनू सदका जारिया उहदे वल्लों करना चाहिदा है। जेड़े 50 रियाल 60 रियाल बाप दे कोलों मिलदे ने, जोड़दा जा रहा है। तकरीबन चंद सालां तो बाद इन्ने क पैसे जमा हो गए कि इन्हें भी मिठे पानी दे प्लांट दा एहतमाम कीता है ते महल्ले दी मस्जिद दे बाहर इन्हें एहतमाम कर दिता है। महल्ले दी मस्जिद दे बाहर मिठे पानी दा प्लांट लग गया। ये ना बंदा एक दिन नमाज पढ़ने वास्ते मस्जिद लाया, इन्हें वेखिया ते परेशान हो गया, कहन लगा यार मैं अफ्रीका च भी प्लांट लगवाए ने, कुएं खदवाए ने, ते अपना महल्ला मैनू याद ही नहीं रहा। पहले तो सब तो हक अपने महल्ले दा सी, ते दिल दिल अंदर सोच के आंदा चलो इस तरह करना, जाके नमाज पढ़ना ते कारी साहब नू कहांगा कारी साहब ए महल्ले च प्लांट किने लाया, जेदा कहणगे पैसे दे दांगा, मान लो सदका जारिया हो जाएगा। जाके नमाज पढ़ के कारी साहब नू कहंदा कारी साहब ए मस्जिद तो बाहर मिठे पानी दा प्लांट किने लगाया, ते कारी साहब बोल के कहन लगे तेरे बड़े बेटे ने लगाया। कहने लगा कारी साहब लगता तुहानू मेरी गल समझ नहीं आई, मैं आख्या मिठे पानी दा प्लांट किने लगवाया, ते कारी साहब कहने लगे तेरे बड़े बेटे ने लगाया, इब्नो कल अकबर तेरे बड़े बेटे ने लगवाया। हैरानगी दे अंदर खुश हो के ते अपने घर आ गया, आके अपने बेटे नू पुछदा बेटा ए जेड़ा मस्जिद दे बाहर पानी दा प्लांट लगा मिठे पानी दा एहतमाम तू करवाया है? बेटा कहने लगा हाँ मेरे अबू जेड़ी तुसी मैनू खर्ची देंदे रहे हो 2-3 साल तक मैं
जोड़दा रहा ते फिर मेरे दिल अंदर एक ख्वाहिश पैदा हुई है, जेड़ा मेरा बाप अपनी मां नाल इन्नी वफा करदा आ रहा है, इस बाप दा हक बनदा है कि मैं पैसे जोड़ के ऐसे बाप दी जिंदगी च ओदे लई सदका जारिया करा। ते अब्बू जान मैं पानी दा प्लाट तुहाडी जिंदगी अंदर तुहाडे वास्ते सदका जारिया बना दिता है। ऐ जे किरदार, ऐ जे खामोश तरबियत। मैं दसना चाहना कि बच्चियां नूं ना ज्यादा वाज करन दी लोड़ नहीं। इधर वेखो, हर वेले ही खून चूसना, हर वेले ही घूर के वेखना, हर वेले असीं समझने गालम गलोच दे जरिए घर अंदर तब्दीली आएगी। इस तरह तब्दीली नहीं आती। जे तू चाहना ना तेरे घर अंदर खैर आए, इनकलाब आए, अपना अमल अपने बच्चियां दे सामने पेश कर। यार चंद दिन पहले दी गल है, एक ना बच्चे को 25,000 रुपया गुम हो गया ते बच्चा बहुत ज्यादा परेशान है, तर्जमा क्लास अंदर भी नहीं जा रहा। मां ने आख्या चलो कोई नहीं, इनू माफ कर दियो, बच्चा गलती हो गई है, अल्लाह और पैसे दे देगा, ये तर्जमा क्लास अंदर भी नहीं जा रहा। ते बाप ने बेटे नू बुलाया, ऐ माहौल अपनियां बेटियां नू दे के जा, ऐ माहौल अपने बच्चियां नू दे के जा। बाप कहंदा बेटा उस दौलत देने वाले मैनू अल्लाह दी कसम है, मैनू 25,000 दे गुम होण दा इन्ना दुख नहीं जिन्ना दुख मैनू इस गल दा होया। 3-4 दिन गुजर गए ने, मेरा बेटा कुरान दी क्लास अंदर नहीं जा रहा। अपने बेटे नू फिक्री मुआशी गुलाम बना के जा रहे हैं। हर वेले दी फिक्र है, खाएगा किथों, कमाएगा किथों, किवें घर अंदर लैके आएगा। और रिज़्क दा जिम्मा रब ने उठाया। इनू दीन दी फिक्र दे के जा ते दीन दी दौलत दे के जा। इनू कुरान